یہی ابن سعد مختیار سقفی دا لنگوٹیا سنگی ہے جدوں مختیار سقفی آ کے بیٹھا تخت نشین ہویا تے ہویا کہ جڑے جنہاں نے سیدنا امام حسین رضی اللہ عنہ دے اتے ظلم کیتا ہے جڑے نامی گرامی بندے ہیں وہ جگہ چھوڑ کے نس گئے. ظالم جڑے ڈرپوک ہونے ظلم کرن والے ڈرپوک ہونے. حاضرین محترم ابن سعد نو آکھیا گیا کہ تم ہی چلا جا مختیار سقفی دا ارادہ چنگا نہیں لگنا. اس آکھیا میں لنگوٹیا سنگی ماں کچھ نہ آکسی. اس دا پتر ہے مختیار سقفی نے اسا اپنے کول بلایا بلا کے کیا جا اپنے باپ نو گھروں بلا کے لے کے آ. کہنے لگا میرا جڑا باپ ہے گوشہ نشین ہو گیا وے گھر دے اندر بہ کے اللہ اللہ کرنا وے ہر وقت نبی صلی اللہ علیہ وسلم تے درود و سلام پڑھنا نبی صلی اللہ علیہ وسلم دے خاندان شہید کر کے تے نبی تے درود و سلام پڑھنا کیا گوشہ نشین ہو گیا وے او ہن باہر آنا اس چھوڑ دیتا وے. مختیار سقفی کہنے لگا ٹھیک ہے تیرا پیو گوشہ نشین ہو گیا تے میں اپنے سپاہیاں بھیجنا تے میرے سپاہی اس دا کم کر کے آ جاسن. مختیار سقفی نے کیا ایسا اتھے ہی گرفتار کرو. سپاہی گئے نال مختیار سقفی کیا انہوں لے کے آنا لیکن اس نو پکڑ کے نہیں لے کے آنا اس دا صرف سر لے کے آنا میں اس دا صرف سر لے کے آنا میں. حاضرین محترم سپاہی گئے جا کے اس نو گھروں پہلے گرفتار کیتا. گرفتار کرن تو بعد کہنے لگا تسی کی کر رہے ہو میں مختیار سقفی دا سنگی ہاں لنگوٹیا یار ہاں. تے ایک سپاہی کہنے لگا تو مختیار سقفی دا کس طرح بن سکنا میں تو نبی دی آل دا نہیں بنیا مختیار سقفی دا کی بنے گا. کیا اپنے انجام واسطے تیار ہو جا. ایک ہی وار کیتا سیدنا امام حسین رضی اللہ عنہ تے 80 وار کیتے گئے سن سہ ایک نہیں سگیا ایک ہی وار کیتا دوڑ لا کے پرے رکھی. جدہ دوڑ اس دی آن کے مختیار سقفی دے سامنے رکھی انہیں کیا اس دے پتر نو بلاؤ. پتر آیا پتر دے سامنے پیو دا سر رہے. حاضرین محترم قربان جاواں سیدنا امام حسین رضی اللہ عنہ دی ذات گرامی تے ایک نہیں دو نہیں ترے نہیں 71 لاشاں اپنے سامنے ویکھیاں لیکن اللہ دا شکر ادا کیتا آج پتر ہے مختیار سقفی دے سامنے اور ابن سعد دا پتر. حاضرین محترم جدوں اپنے پیو دا سر ویکھیا تے کہنے لگا میری زندگی دا مزہ ختم ہو گیا. مختیار سقفی جلاد نو بلا کے کہنے لگا وہ اس دی زندگی دا مزہ ختم ہو گیا اس دی بھی دوڑ لا دے. دوہاں دیاں دوڑاں لائیاں گئیاں. مختیار سقفی نے تشتری دے اندر رکھائیاں کہ محمد بن حنفیہ رضی اللہ عنہ جڑے سیدنا مولا علی شیر خدا رضی اللہ عنہ دے بیٹے نے کیا انہاں کو لے کے جاؤ اور جا کے کہنا ابن سعد دا جڑا سر ہے او امام حسین دے سر دے بدلے وے اور اس دے پتر دا جڑا سر ہے وہ سیدنا علی اکبر رضی اللہ عنہ دے بدلے دے اندر ہے. حاضرین محترم جدوں محمد بن حنفیہ دے سامنے رضی اللہ عنہ دے سامنے انہاں دوہاں بدبختاں دے سر رکھے گئے نا تے آپ دا جملہ سنو. آپ رضی اللہ عنہ نے کیا لے جاؤ کمینیاں دے سر کدی پاکاں دے سراں دے برابر نہیں ہو سکدے نے. کیا کمینیاں دے سر وہ تے کمینے نے انہاں آکھنے ہو کہ اے سیدنا امام حسین رضی اللہ عنہ دے سر تے برابر نے. حاضرین محترم وہ کھولی دو رہ گئے کھولی